پیو دا ساڈے اتے پنجواں حق اے وے۔ اللہ اکبر، اللہ۔ کثرت دے نال اوہدے واسطے دعا کرنی ہے، کثرت دے نال۔ ایہہ مردے دا پنجواں حق ہے۔ جیہڑا وی بندہ ہے، کوئی وڈا علامہ فہامہ، جدوں اکھاں بند ہو گیاں نا، اوہ دوسرے دیاں دعاواں دا محتاج رہ جاندا جے۔ اوہ دوسرے دیاں دعاواں دا محتاج رہ جاندا جے۔ اسی جنازیاں دے وچ وی اسے طرح دے اوہدے نال کر کے آ جانے آں۔ اسی جنازہ نیتنے آں، منٹاں سیکنڈاں دے اندر کم پا، اوراں آ گئے۔ آخری وقت ہے، پوری دل جمعی دے نال اوہدے واسطے دعاواں منگو، رو رو کے دعاواں منگو، کثرت دے نال دعاواں منگو۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ پنجواں حق اے وے، اوہدے واسطے دعا کر، اپنی ماں واسطے دعا کر، اپنے باپ واسطے دعا کر، کثرت دے نال دعاواں کر۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ حدیث صحیح مسلم دے اندر ہے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی پاک اپنی ماں دی قبر دے اتے چلے گئے۔ نبی پاک، زار النبی صلی اللہ علیہ وسلم قبر امہ فبکى وبکى من حولہ۔ صحیح مسلم دے اندر روایت ہے، میرے نبی اپنی ماں دی قبر دے اتے چلے گئے نیں۔ فبکى، میرے نبی نے رونا شروع کر دتا۔ میرے نبی نے رونا شروع کر دتا ہے تے میرے نبی دیاں اکھاں دے اندروں آنسوآں دیاں لڑیاں ٹر پیاں نیں تے میرے نبی نوں اپنی ماں نوں یاد کر کر کے روئی جاندے نیں۔ اللہ اکبر، اللہ۔ ماں فبکى وبکى من حولہ، جیہڑے قبر دے ارد گرد سن، قبر دے ارد گرد صحابہ کھڑے سن، سارے صحابی وی رون لگ گئے میرے نبی دی ماں واسطے۔ اللہ اکبر، اللہ۔ رو رو کے میرے نبی نے اپنی ماں واسطے دعاواں منگیاں نیں۔ صحیح مسلم دے اندر، اللہ اکبر، 973 نمبر حدیث ہے، 973 نمبر حدیث صحیح مسلم دے اندر ہے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے رو کے دعاواں منگیاں اپنی ماں واسطے، تے نال میرے نبی نے کی آکھیا؟ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میرے ربا، جدوں میں بچپن دے اندر ساں، میں بچہ ساں، انہاں نے میرے تے رحم کیتی ہے، اللہ توں میری ماں دے اتے رحم کر دے۔ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا۔ ماں پیو دوویں رب دا مٹھا میوہ، او جنہیں جنت جانا ہووے، کر لو دوواں دی سیوا۔ او جنہیں جنت جانا ہووے، کر لو دوواں دی سیوا۔ اللہ اکبر، اللہ۔ اوئے توں بیلی، سب جگ بیلی، ان بیلی وی بیلی۔ او ماواں باجھ محمد بخشا تے اجڑی پئی حویلی۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی بقیع دے اندر گئے نیں، میرے نبی نے رو رو کے دعاواں منگیاں نیں، تے میرے نبی نے رو رو کے دعاواں منگیاں نیں۔ شہیداں نوں دعا دی ضرورت نہیں، شہیداں نوں اللہ نے اونج ہی معاف کر دیندا ہے۔ میں اپنے انداز دے اندر آ کے گل کراں گا۔ میرے رب نے میرے نبی نوں تاں بھیجیا ہے، میرے رب نے میرے نبی نوں تاں بھیجیا ہے۔ سوہنیا چلا جا، تاکہ قیامت تک آن والے لوکی تینوں ویکھ کے اپنے مردیاں واسطے دعاواں شروع کر دین۔ اللہ اکبر، اللہ۔ اینج صحابہ فرماندے نیں، میرے نبی بقیع قبرستان دے اندر کھڑے ہو کے اینے کو روئے نیں۔ صحابہ فرماندے نیں، اینے کو روئے نیں۔ نبی نے اینیاں دعاواں منگیاں، جینج میت دے اتے کھڑیاں ہو کے دعاواں منگیاں دیاں نیں۔ پتہ لگیا، میت دے اتے کثرت دے نال دعاواں کرنی چاہیدیاں نیں۔ اللہ، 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 توجہ کردے جانا۔ اس واسطے مر جانا ہے دنیا توں۔ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا اے، کنے یاد کرنا تے کنے مینوں رونا اے، کنے یاد کرنا تے کنے مینوں رونا اے۔ جس دن اگلے جہان ول جاویں گا، میچ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا۔ اللہ اکبر اللہ۔ جس دن اگلے جہان ول جاویں گا، میچ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا۔ کسے تیرے لگے دے نہ کول تیرے آؤنا اے، کسے تیرے لگے دے نہ کول تیرے آؤنا اے۔ کنے یاد کرنا تے کنے مینوں رونا اے، کنے یاد کرنا تے کنے مینوں رونا اے۔ اس واسطے کثرت دے نال دعاواں کرنیاں نیں، اپنی ماں واسطے کثرت دے نال دعاواں کرنیاں نیں، اپنے باپ واسطے کثرت دے نال دعاواں کرنیاں نیں، اپنیاں مردیاں دا پنجواں حق اے، انہاں نوں کثرت دے نال یاد کرنا۔